أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحمده ونصلي على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم یار بچوں تے گھر لے جاؤ جڑے سو گئے نے اچھا چلو اج محفل دے منتظم جناب مار یونس صاحب انہاں دے فقہا جنہوں نے اج حضور دی محفل سجا کے تو انہوں مینوں حضور دا غلام بنایا اللہ انہوں دی محفل سجانا قبول فرماوے اپنے بھائی جناب صاحبزادہ ابوبکر ناصر صاحب دا شکر گزار ہاں جنہاں دے حکم تے اج دی اس باقی محفل اس ناچیز دی حاضری ہو رہی ہے اللہ تسی سارے عاشقاں مصطفیٰ اور ناچیز دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے محبت نال ایک بار ساری حضرات حضور دی بارگاہ اچھی آواز نال درود شریف درانا پیش کرو میں اپنی حاضری پیش کرنا صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ایک بار مل کے پڑھ لو صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ تجل خیرات گھنو جے در تے سجنا نہیں پوندا اٹھ نال قطار دے ڈیڈے دے کہیں بار کو لڈنا نہیں پوندا انمول سخاوت سخیاں دی کاسا ادیرا نہیں پوندا ہر سال منا دے او سال گرا توڑی چنگیا ماری اولاد ہووے تونو شرک دے فتویا یاد جاندے جدو پاک محمد دا میلاد ہوئے جڑا نبی تے علی نال بغض رکھے او دی کوئی نہ قبول نماز ہوئے او دے علم وچ شک پیا کرنا ہے جدا خدا استاد ہوئے جیدا آپ خدا استاد ہوئے اچھی کہہ چھڑو سبحان اللہ رجا کے کہہ چھڑو سبحان اللہ جیدا آپ خدا استاد ہوئے